ساری کائنات دے پیرو مرشد اپنی سچی سچی زبان دے اندروں اعلان فرمایا، او لوگو مسلمانو ایمان والو آؤ گلنو توجہ دنال سماعت فرمایا جے جمعے والے دن دی فضیلت کی ہے۔ صحیح البخاری دی اندر حدیث موجود ہے، نبی کریم علیہ السلام دا فرمانے علی شان ہے، حدیث نمبر 896 نمبر حدیث ہے۔ نبی کریم علیہ السلام نے اعلان فرمایا نحن الآخرون السابقون یوم القیامہ۔ نبی کریم علیہ السلام نے اعلان فرمایا اس دنیا کائنات دے اوتے اسی ساری امتاں نالوں اینڈ تے آئے ہاں، ساڈی امت بھی ساریاں نالوں آخر تے آئی ہے، ساڈا نبی بھی ساریاں نالوں آخر تے آیا ہے، ساڈی شریعت بھی ساریاں نالوں آخر تے آئی ہے، ساڈی وحی بھی ساریاں نالوں آخر تے آئی ہے، ساڈی کتاب بھی ساریاں نالوں آخر تے آئی ہے، ساڈا نبی بھی ساریاں نالوں آخر تے آیا ہے۔ لیکن کل قیامت والا دن ہوئے گا، ساڈا نمبر سب تو پہلا ہوئے گا، سب تو پہلا ساڈا نمبر ہوئے گا۔ سب تو پہلے نمبر تو مراد کی ہے، یعنی کہ سب تو پہلا ساڈا حساب کتاب ہوئے گا، سب تو پہلا اسی جنت دے اندر جاواں گے، سب تو پہلا ساڈا نبی جنت نو کھلائے گا۔ آؤ مومنو اے ساریاں شاناں ملیاں نے، سارے مقام ملے نے، کیوں ملے نے، کیوں ملیا اینا مقام؟ آؤ مومنو اگے بھی توجہ دنال حدیث سن دے جانا۔ نبی کریم علیہ السلام نے اعلان فرمایا جدو اللہ پاک نے یہودیاں نو پیدا فرمایا، اللہ پاک نے جمعے والا دن، جمعے والا تحفہ یہودیاں نو عطا فرمایا یو یہودیو تسی جمعے والے تحفے نو قبول کر لو۔ یہودیاں نے کیا نہیں اسی جمعے والا دن نہیں لینا، یہودیاں نے ہفتے والا دن لے لیا۔ اللہ پاک نے یہودیاں نو ہفتے والا دن دے دیتا ہے۔ پھر نبی کریم علیہ السلام نے اعلان فرمایا جدو اللہ پاک نے عیسائیوں نو پیدا فرمایا عیسائیو جمعے والا تحفہ تسی لے لو۔ عیسائیوں نے آکھیا سب اتوار والا دن چاہیے، اسی جمعے والا تحفہ قبول نہیں کرنا ہے۔ نبی کریم علیہ السلام نے اعلان فرمایا جمعے والا تحفہ اللہ نے مینوں عطا فرما دیتا، جمعے والا تحفہ اللہ پاک نے سانو عطا فرما دیتا۔ نبی کریم علیہ السلام نو اللہ پاک نے فرمایا جمعے والا تحفہ تسی لے لو۔ نبی کریم علیہ السلام نے صحابہ کرام نے فرمایا جمعے والا تحفہ جمعے والا دن سانو ملن لگے آئے، صحابہ کرام نے خوشی دے نال قبول کر لیا۔ آؤ مومنو اللہ پاک نے جمعے والا تحفہ صحابہ کرام نو دے دیتا، امت محمدیہ نو دے دیتا، نبی کریم علیہ السلام نو عطا فرما دیتا۔ اس جمعے دی وجہ تو اللہ پاک بھی خوش ہو گئے، نبی کریم علیہ السلام بھی خوش ہو گئے۔ اللہ پاک نے خوش ہو کے سانو پھر انعام کی دیتا ہے۔ اللہ پاک فرماندے نے اس دنیا کائنات دے اوتے تے امت محمدیہ سب نالوں آخر تے آئی ہے، لیکن کل قیامت والا دن ہوئے گا، سب نالوں پہلے جنت دی اندر امت محمدیہ جائے گی، سب نالوں پہلا ساڈی امت جنت دے اندر جائے گی۔ آؤ مومنو جس اللہ رب العزت نے سانو جمعے والا تحفہ عطا فرمایا، پھر اس تو بعد آخرت والے دن بھی سب نالوں پہلا سانو نمبر عطا فرمایا ہے۔ کیوں نہ اس اللہ پاک دے گھر دے اندر ٹائم نہ لایا کریے، جمعے والے دن اس اللہ پاک دے گھر دے اندر آیا کریے، جدو اذان ہو جاوے اللہ پاک دا بلاوا آ جائے، نہا دھو کے اچھے کپڑے پہن کے تیار ہو کے سمر کے اللہ پاک دے گھر دے اندر آ جایا کرو، جیسے اللہ پاک نے سانو اندی نعمات دے نال نوازیا ہے۔ جدو اللہ پاک دے گھر دے اندر آواں گے، قرآن و حدیث سنا گے، نبی کریم علیہ السلام دے فرامین سنا گے، انشاءاللہ دکھ مک جاویں گے،
दुख मुक जावणगे ते खुशियां आ जाणगियां आखरत दियां भी गमियां मुक जाणगियां दुनिया दियां भी गमियां मुक जाणगियां आओ मोमिनो फिर कोई शायर बड़ी प्यारी गल करदा है मैं ते अक्सर कहा करना वा जदों अल्लाह पाक दे घर दे उत्ते आवांगे फिर अल्लाह पाक दुख किंज दूर करेगा शायर बड़ी प्यारी गल करदा है कि दर मौला दे आया करे तेरे दुख मुक जावनगे दर मौला ते आया करे तेरे दुख मुक जावनगे उन रो रो मनाया करे तेरे दुख मुक जावनगे विच बदर दिया काने विच बदर दिया काने सर सजदे च रखिया सी तू भी सर नू झुकाया करे तेरे दुख मुक जावनगे दर मौला दे आया करे तेरे दुख मुक जावनगे और कुरान तू पढ़या करे कुरान तू पढ़या करे अज हमने सदी गल मन ले कुरान तू पढ़या करे अज हमने सदी गल मन ले नाले रो रो के सुनाया करे